بسم اللہ الرحمن الرحیم۔ کہ وارث منبر یزدانی شہید رحمت اللہ علیہ شیر ربانی استاد محترم الحاج قاری محمد حنیف صاحب ربانی الحمدللہ تشریف فرمانے جلوہ افروز نے دعا فرماؤ اللہ استاد محترم نو صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ جدوں بھی تسی دیکھتے ہو الحمدللہ 10ویں سالانہ سیرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس سال کے اندر کئی مرتبہ الحمدللہ جدوں بھی گزارش کیتی ہے استاد محترم تمام تر اپنی مصروفیات چو وقت نکال کے ساڑھے کھول تشریف لے آمدے نے۔ دعا فرماؤ اللہ انہاں دی زندگی دراز فرمائے۔ اور پچھلے دنوں استاد محترم دا فرزند ارجمند میرا چھوٹا بھائی صاحبزادہ حافظ صفی الرحمن ربانی دعا فرماؤ اللہ اس نوجوان کی قبر نو جنت آباد بنا دے۔ استاد محترم دے نال اکثر و بیشتر پروگرام تے تشریف لے آندے کئی دفعہ جامعہ ربانیہ دے اندر اس نوجوان نے اللہ دا قرآن سنایا اور بہت بڑا صدقہ جاریہ استاد محترم دا اللہ تعالی حضرت ربانی صاحب نو صبر و جمیل عطا فرمائے اور اس نوجوان حافظ صفی الرحمن رحمت اللہ علیہ دی قبر نو اللہ جنت تا باغیچہ بنائے، اچھی کہو آمین۔ انشاءاللہ تعالی ساڑھے اس ادارے چو جامعہ ربانیہ سلفیہ اہل حدیثوں اس سال الحمدللہ 7 بچیاں نے قرآن پاک مکمل حفظ کیتا ہے، اپنے سینے دے اندر محفوظ کیتا ہے۔ انشاءاللہ تعالی کچھ دیر دے بعد انہاں بچیاں نو سنداں اور انعامات بھی دیتے جان گے۔ استاد محترم دے خطاب دے بعد ساڑھے الحمدللہ معزز علماء کرام اور مہمانان گرامی سارے تشریف لے آئے نے۔ مولانا حافظ یوسف مسروری صاحب بھی پہنچن والے نے، اسی طرح مولانا اسماعیل عتیق پہنچن والے نے، مولانا ناصر مدنی صاحب جتنے اشتہار تے خطیب لکھے نے اللہ دی توفیق نہ سارے تشریف لے آ رہے نے۔ ساڑھے میاں محمد اصغر صاحب توحید مسجد صدر گرین ٹاؤن تو تشریف لے آئے اور میاں عبدالجبار مغل صاحب ساڑھے مہمان خصوصی تشریف لے آئے۔ الحمدللہ دعا فرماؤ اللہ سب دا آؤنا بیٹھنا قبول و منظور فرمائے۔ بلا تاخیر شیر ربانی وارث منبر یزدانی شہید رحمت اللہ علیہ الحاج قاری محمد حنیف صاحب ربانی حافظہ اللہ تعالی اپنے خیالات کا اظہار فرما۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبر تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك
وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان فقید المثال اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو اور جماعت دے مایا ناز خطیب حضرت مولانا قاری محمد آصف ربانی حافظہ اللہ، انہاں دے رفقا احباب جماعت جس ذوق اور محبت دے نال ہر سال اس جگہ مل بیٹھن دا موقع مہیا کر دینے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے اور ساڑھے سارے اندی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ اللہ خالق و مالک نے حضرات انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا، اگرچہ انبیاء و رسول دی تعداد بہت زیادہ ہے، ایک سوال پیدا ہوندہ ہے کہ چونکہ تعداد بہت زیادہ ہے تو ممکن ہے انہاں دی دعوت جدا جدا ہوئے، پیغام علیحدہ علیحدہ ہوئے، مشن ساریاں دا وکھرا وکھرا ہوئے، لیکن اگر قرآن پاک دا بغور مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے تعداد اگرچہ بہت زیادہ ہے لیکن پیغام مشن اور دعوت سارے اندی ایک کیے کہ دنیا جہان دے اندر بسنے والو تو آڈا خالق مالک داتا رزاق مشکل کشا
حاجت روا توانو اولاداں دی نعمت نال مالا مال کرنے والا، نفع دینے والا، نقصان پہنچانے والا، یہ تمام تر اختیارات صرف اور صرف اللہ ذوالجلال والاکرام دی ذات دینے۔ انبیاء علیہ السلام چو اس لڑی دے آخری موتی آمنہ دلال جناب محمد علیہ السلام آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے، اوہی مشن پیارے پیغمبر علیہ السلام دے ذمے لگایا گیا، اوہی دعوت محبوب خدا علیہ السلام آپ دے ذمے لگائی گئی، اور اللہ ذوالجلال والاکرام نے اپنے پاک پیغمبر علیہ السلام تے قرآن پاک نازل فرمایا۔ ایک بات ذہن نشین فرمانا، حضور تے قرآن نازل ہو رہا ہے یا دوسرے لفظاں دے اندر انج کیا لو کہ اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ السلام واسطے باقاعدہ اس مشن دا نوٹیفیکیشن جاری فرما دیتا ہے، اور نوٹیفیکیشن اللہ دے قرآن نے بیان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الرسول بلغ، اللہ ذوالجلال نے پیغام مصطفیٰ تے نازل فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں بلغ ما انزل الیک من ربک، سونیا جو اساں تواڈے ول نازل فرمایا، اساں جو تواڈے ول وحی اتاریے، بلغ ما انزل الیک من ربک، اے پیغام ساڈا تساں لوگاں نو سنانا تے پہنچانا۔ اللہ اے تے دشمن زیادہ نے، مخالف زیادہ نے، اپنے بھی بیگانے تے ہے ہی بیگانے نے۔ سونے ربا ایسا نہ ہوئے تیرے پاک پیغمبر علیہ السلام آپ تے اکیلے نے، کوئی بڑی جماعت دا سہارا نہیں، کسے جماعت دا آسرا نہیں۔ اللہ تیرے پاک پیغمبر دے کانڈ تے کوئی بڑی تنظیم نہیں، کوئی بڑی جماعت نہیں، کتے ایسا نہ ہوئے تیرے پاک پیغمبر نو کوئی گزند پہنچا دیں، کوئی نقصان پہنچا جان، جانی دشمن خون دے پیاسے کتے جانی نقصان نہ پہنچا جان۔ اللہ ذوالجلال فرما رہے نے اور اے تو اڈے سوچن والیاں گلاں نے، لیکن میں کائنات دا رب اعلان کر رہا۔ اللہ ذوالجلال فرماندے نے واللہ یعصمک من الناس، پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اے میرے محبوب ساڈا پیغام لوگاں نو سنانا تو اڈا کم ہے، اور لوگاں کولوں تو اڈیاں حفاظتاں کرنا عرش والے رب دا کم ہے۔ سبحان اللہ۔ اور میرے رب نے قدم قدم تے اپنے محبوب پیغمبر علیہ السلام آپ دیاں حفاظتاں فرمائیاں نے، اگرچہ دشمن زیادہ نے، اے دعوت
دعوت اے پیغام اور اس مشن دے بدلے قدم قدم تے امتحان کہتے میرے آقا علیہ السلام نو جسمانی طور تے ستایا گیا کہتے میرے مصطفیٰ علیہ السلام نو روحانی طور تے پریشان کیتا گیا جسمانی طور تے انج ستایا گیا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام کہتے پیارے پیغمبر دے گلے پاک دے اندر کپڑے پاک آپ نو پا دین دیا کوشاں کیتیاں گئیاں کہتے میرے پاک پیغمبر علیہ السلام آپ دے رستے بچ کانٹے بچھائے گا کہتے پیارے پیغمبر علیہ السلام آپ دے رستے دے اندر گڑے کھو دے گا کہتے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال بدر دی جنگ ہو رہی ہے احد دی جنگ ہو رہی ہے حنین دی جنگ ہو رہی ہے احزاب دی جنگ ہو رہی ہے اور اس تو پہلا مکے دی زندگی یہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو ذاتی طور تے جسمانی طور تے ستایا گیا نال میرے پاک پیغمبر نو روحانی طور تے پریشان کیتا گیا آگے آقا دے خلاف غلط پر آپے گنڈے کیتے گئے آؤ ذرا غور کر دے جایا دے جسمانی طور تے ستایا نہ روحانی طور تے پریشان کیتا میرے پاک پیغمبر علیہ السلام نو رب العالمین نے 4 بیٹیاں عطا فرمائیاں اور لاہور دے باسیوں اردہ گرد تو آن والے اور پروانیوں قرآن دیوں عقیدہ بنا لو سوچ بنا لو اولادہ دین والا بھی اللہ نہ دے وے تے تد بھی اللہ بیٹیاں ہی بیٹیاں دے وے تے تد بھی اللہ بیٹے ہی بیٹے عطا کرے تے تد بھی میرا اللہ بیٹیاں بیٹے رلوہ می پا دے وے تے تد بھی میرا اللہ دے وے تے تد بھی میرا اللہ نہ دے وے تے تد بھی میرا اللہ تے جے دے کے واپس لے جاتے تد بھی میرا اللہ اے او دے سارے اختیارات نے مرضیاں او دیاں چل دیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے دشمن تے مخالف یار بڑے بڑے تساں دشمن دیکھے ہونگے بڑے بڑے مخالف بھی دیکھے ہونگے میرے پاک پیغمبر دا دشمن بڑا کمینہ دشمن ہے پیارے مصطفیٰ نو روحانی طور تے ستایا جا رہا 4 بیٹیاں میرے پیغمبر دیاں سیدہ حضرت بی بی زینب رضی اللہ تعالی عنہ حضرت ام کلثوم تے سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہما میرے پاک پیغمبر علیہ السلام دی چوتھی لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سونیوں ایک گل ہور پلے بن کے لے جاؤ بیٹیاں نو وے کے متھے وٹ نہ پایا کرو بیٹیاں نو وے کے پریشان نہ ہو جایا کرو کہ میرے آقا علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں دیتیاں نے تے میری سرکار نے متھے وٹ نہیں پایا 4 بیٹیاں رب نے عطا فرمائیاں میرے پاک پیغمبر علیہ السلام نے متھے وٹ نہیں پایا حضور علیہ السلام بیٹیاں نال بھی انجی محبت فرمان دے جویں بیٹے نال میرے آقا محبت کریا کر دے سن آؤ ذرا قرآن دے الفاظ دے غور کر دے جایا دے میرے پاک پیغمبر علیہ السلام نو آرڈر مل چکے حکم مل چکے آئے حضور نے پہلا ابتدا دے اندر نا بنیادی طور تے خاموشی نال حضور نے دعوت و تبلیغ دا کام کیتا لوگ چھپ کے بڑے اعتماد والے جڑے بندے ہوندے نے نا انہاں نا بندہ گل کر لیندا اور ابتدائے اسلام دے اندر نبی علیہ السلام نے یہی طریقہ اختیار فرمایا جڑے لوگ بڑے اعتماد والے سن انہاں نو حضور علیہ السلام نے دعوت دیتی تے نال
ایک گل فرمائی آپ فرماندے نے من لو اللہ ایک ہے میں اللہ دا رسول ہاں تہاڈی مہربانی ہے لیکن اگر نہیں تہاڈا دل مندا تے پھر کم از کم اس گل نو رازے تے رازے چی رہن دے آدے اگے نہ کسے نہ گل کرے آدے چونکہ کچھ لوگ ایسے ہوندے نے جنہ تے اعتماد بندے نو ہوندا یار سجن دوست سینکڑوں ہوندے نے لیکن انہاں دے وچوں بھی کچھ ایسے ساتھی ہوندے نے جنہ تے بندہ مکمل اعتماد کردا مان کردا انہاں دی وفا تے یقین ہوندا میرے آقا علیہ السلام نے دعوت دیتی فرمایا من لو تہاڈی مہربانی نہیں دل مندا تے ایک گل لیک نہ کرے آجے اگے نہ کسے تک گل پہنچے کیونکہ کئیاں لوکاں دے ہاضمے بڑے کمزور ہوندے وہ جب تک اگے گل نہ دسے روٹی ہضم ہوندی جب تک اگے گل نہ کرے ساڑھے ایک دوست ایک ساتھی نو جا کے کہنے لگے میں سنیا تو دوسرا نکاح کر لیا انہیں ہے جی تو انہوں کی میں پتہ لگا انہیں ہے منو پتہ لگ گیا تے سمجھو سارے گجران نو پتہ لگ گیا مطلب ہے کچھ لوگ ایسے ہوندے نے کہ جنہ بیچاریاں دا ہاضمہ انہا کمزور ہوندے وہ گل اپنے تک رکھ نہیں سکتے میرے آقا علیہ السلام نے ابتدا انج کی تھی ساتھیاں نو دعوت دیتی حضور نے فرمایا من لو تہاڈی مہربانی فائدہ اے دے وچے اور نہ منو تے پھر ایک گل ذرا راز تے راز وچی رہن دے آدے ایک اور وقت آیا اللہ ذوالجلال والاکرام نے باقاعدہ آرڈر جاری فرما دیتا اللہ ذوالجلال فرمان دینے وَأَنْزِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ کیا دیو اوہ اجے تے ابتدا ہونڈے یہ انتہا تک تو اڈا کی بنے گا جے ہونے اے حال ہے کہو سبحان اللہ آمینہ دلال علیہ السلام تے قرآن نازل ہویا وَأَنْزِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ اپنے قریبیانوں اپنے رشتہ دارانوں ڈراؤ اللہ دا پیغام سناؤ کی مانا سونیا ہن کراں چو نکلو اس پیغام تے دعوت نو عام کر دیو میرے پاک پیغمبر نام لے لے کے آوازاں دے رہنے بلا بلا کے دعوت دے رہنے یا کعب بن لبیر انکزو انفسکم من النار فإنی لا اغنی عنکم من اللہ شیئا ایک کعب لوئی دی اولاد سن لو اپنے آپنو جہنم تو بچا لو ورنہ میں محمد تو آڈے کام نہیں آ سکاں گا جے اپنے ہی عمل تو آڈے چنگے نہ ہوئے تو آڈے کسے کام نہیں آ سکاں گا میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی لخت جگر نور اپنی نور نظر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ نو فرمایا اے میری پیاری بیٹی فاطمہ جی ابا جی آپ فرمان دینے ان کے زیر نفسا کے من النار فإنی لا اغنی ان کے من اللہ شیئا میری بیٹی ہے اپنے آپنوں آگ کولوں بچا لا جے اپنے ہی عمل چنگے نہ ہوئے پاہمیں میں اللہ دا نبی ہوں میں تیرے کسے کام نہیں آ سکاں گا میرے آقا علیہ السلام اپنی لخت جگر نو مخاطب نے نبی کے آسن فاطمہ بیٹی تے کرینہ چاوڑ میری روز قیامت عملہ باجوں تے نہیں خلاصی تیری
اے میری پیاری بیٹی ہے اپنے عملہ نے کم آنا اپنے خاندان والے انو دعوت دیتی ہے اپنی لگتے جگر نو اللہ دا پیغام سنا رہنے ان جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آپ جدو دعوت لوگاں تک پہنچائی نا مخالف تے سونے دنیا تے بڑے بڑے ہویا کر دینے میرے پاک پیغمبر دا دشمن تے مخالف عجیب حضور علیہ السلام دیاں 4 بیٹیاں نے تے 3 بیٹے اللہ نے میرے پیغمبر نو عطا فرمائے پہلا بیٹا جناب قاسم جدی وجہ تو میرے آقا ابو القاسم کہلایا کر دے دوسرا بیٹا جناب عبداللہ جنہوں طیب و طاہر بھی کیا جاندہ تیسرا بیٹا جناب ابراہیم پیارے پیغمبر علیہ السلام دے 3 لخت جگر نے 3 آپ دے نور نظر تے آپ دے بیٹے نے مرضیاں میرے مولا دیاں قاسم پیدا ہوئے اللہ نے بچپن دے اندر ہی واپس بولالا جناب عبداللہ پیدا ہوئے اللہ نے بچپن دے اندر ہی واپس بولا لیا دشمنانوں گلاں کرن دا موقع مل گیا دشمنانوں تانے مارن دا موقع میسر آ گیا ایک بھائی ماں نے آس بن وائل دا نام ہے اے ظالم میرے آقا علیہ السلام دا ایڈا دشمن ہے جے کتے مجلس بیٹھے ہیں کتے گل ہوئی جاندی ہے تے لوگ گل کر دینے تے اے ظالم بڑا کھل کھلا کے آندہ ہے وہ چھڑو یار اے دی کیڑی گل کر دے ہو اے دا ایک پتر پیدا ہویا تے فوت ہو گیا دوجا بیٹا ہویا تے فوت ہو گیا اور ایک وقت آنا انہیں بھی مر کھپ جانا ہے استغفر اللہ العیاذ باللہ اے دا نام و نشان مٹ جانا ہے تے ایمیں اے دے مسئلے چ پریشان ہون دی سانو ضرورت نہیں پتر نہیں رہتے اے دا نام و نشان ہی مٹ جانا ہے کیونکہ نسل پترہ نال چل دیئے نام بیٹیاں نال اگے بڑھ دائے میں قربان جاواں سونیاں تو اڈی عظمت تو اڈے حوصلے تو اوے آخر دل نہ دل سینے چ دل تڑک دائے میرے پاک پیغمبر علیہ السلام نو اینا ظالمہ نے آکے بجائے حوصلہ دین دے نمک باشیاں دا کم کیتا ایک تے میرے نبی دے بیٹے دی جدائی دی وجہ تو آپ دا دل زخمی ہے تے دجائے نہ بدبختانے آکے تانے مارے میرے پاک پیغمبر علیہ السلام آسمانہ وال نگاہاں اٹھائیاں ہون گیاں اے عرشاں والے ربا ویکھ لیتیاں دے میں نے پتر مرن دے تانے حالانکہ دین والا بھی توئے تے واپس لین والا بھی سونے آئے تے تیرے اختیار نے تے دشمنہ دے تانے بن گئے نے مخالفان دے مینے بن گئے نے عرش والے رب نے فوراں اپنے نبی دیاں دل بستگیاں فرمائیاں فوراں اپنے نبی دیاں حوصلہ افزائیاں کیتیاں فوراں اپنے نبی نو حوصلہ عطا فرمایا جبریل جی رب جلیل فرمایا جا میرے مصطفیٰ نو جا کے کہہ دے سونیوں دل نہ چھوٹا کرے آدے ہمتہ نہ ہار جایا دے پریشان نہ ہو جایا دے میں کائنات دا رب کہہ رہا ہوں اِنَّا آتَيْنَا کَلْ کوثر پریشان نہیں ہونا میں رب کہ اللہ تیرے پاک نبی دا باپ کوئی نہیں جیڑا پتر نو سینے نہ لگا کے دلاسا دے وے پتر نو سینے نہ لا کے حوصلہ دے وے بیٹا نہ پریشان ہو دشمن سے میں نے تانے دے آئی کر دینے اللہ تیرے نبی دی امی بھی کوئی نہیں جیڑی اپنے بیٹے نو سینے نہ لگا کے پیار کرے تے حوصلہ دے وے اللہ تیرے نبی نال ماں جمعہ ویر بھی کوئی نہیں جڑا تیرے نبی نو حوصلہ دے وے اللہ ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں برا بھی کوئی نہیں تے جڑے چاچے تائے نے اپنا ہی چاچا دشمنیاں تے کمر بستہ ہو گیا فرمایا پھر کیڑی گالے ماں نہیں برا نہیں باپ نہیں میں کائنات
دا رب جو کہہ رہا ہوں اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ او لاہوریو جدا کوئی نہ ہووے او دا کون ہوندا جدا کوئی نہ ہووے او دا اللہ تے ساتھی ہویا کردا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سونے اجے دنیا تے نہیں سے آیا اساں باپ دا سایہ اٹھا لیا اجے 5.5 سال دی عمر نو پہنچے آسے اساں ماں دا سایہ بھی سر تو اٹھا لیا اجے 8 سال بھی پورے نہیں سن ہوئے اساں دادے دا سایہ بھی سر تو چک لیا اللہ تے گلاں ساریاں ٹھیک نے فرمایا میں قاسم عطا کیتا وہ بھی واپس لے لیا میں عبداللہ طیب و طاہر عطا کیتے میں واپس لوٹا لیا اللہ جی گل تے شک والی ہے نہیں فرمانا کی چاندے ہو فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سونیا میں سب کچھ لے کے تو انو بدلے وچ حوض کوثر عطا فرما دیتا ہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اساں تو انو خیر کثیر پھر کی ہویا سونیا ایک بیٹا فوت ہو گیا دوجا فوت ہو گیا میں قیامت دیا دیواراں تک تیری امت اتنی کثیر بنا دیاں گا اور قیامت دیا دیواراں تک تیری روحانی اولاد اتنی پیدا کر دیاں گا کہ سونیا قدم قدم تے رات ہووے یا دن ہووے فجر ہووے یا زور ہووے عصر ہووے یا مغرب ہووے تہجد ہووے یا دوپہر ہووے سونیا رات دے سناٹے اندر قدم قدم تے تیری امت دے پروانے تیرے تے درود و سلام پڑھ دے رہے پھر کی ہویا جے پتر نہیں میں تیری روحانی اولاد اتنی پیدا کر دیاں گا قیامت تک آؤں دے رہیں گے تے پڑھ دے رہیں گے اللہم صلی علی محمد کہہ دیو صلی اللہ تو اڈا درود پڑھنو بھی دل نہیں کرتا صلی اللہ سونے قیامت تک پڑھ دے رہیں گے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید پھر کی ہویا پترانال نہیں بیٹا تے پھر کیڑی گل ہے اللہ میں تیرے پاک نبی دی عظمت تو صدقے جاواں فرمایا سب کچھ لے کے تو انو خیر کثیر حوض کوثر عطا فرما دیتا ہے اور حوض کوثر کیسا سبحان اللہ میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد ذرا پیار محبت نہ کہہ دو صلی اللہ او بیجا پتر بیجا او تھلے بیٹھ دے تھلے بیٹھ میرے آقا علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا تے سونیا تو آڈا حوض کوثر دا تذکرہ حضور علیہ السلام فرمان دینے میرا حوض اور حضور نے فرمایا میں جدو جنت دی سیر کر رہا سا نا تے ایک نہر میں دیکھی ایڈی شاندار کنارہ ہوتا ایڈا آلہ تے پانی دی تے جڑی ہے وہ نظر آن رہی ہے تھلے یاقوت موتی کھل رہے ہیں سبحان اللہ تے جویں بندہ عادتاً پانی دی نہر دے قریب کتے بہ کے انج پانی چلو بھر کے اچھال دا نا آپ فرماندے نے میں انج پانی دا چلو بھر کے ذرا اچھال لیا اس پانی وچوں امبر دے کستوری نالوں زیادہ خوشبوان دے ہلے پہ اٹھ دینے
میں پوچھیا جبریل نہر ایڈی شاندار ایڈی آلہ یہ کیسی نہر ہے؟ جبریل عرض کر دینے سونیا اے اوئی نہر کوثر جدا وعدہ کائنات دے رب نے تواڈے نال فرما لے آئے. سبحان اللہ. اور ایسے نہر جو حدیث پاک دے اندر موجود ہے ایسے نہر وچوں پر نالا لگے گا تے نبی دا حوض بھرے آ جائے گا. سبحان اللہ. اور جگہ دے پیر علیہ السلام دا فرمانے گرامی میرے حوض دا پانی دودھ نالوں چٹا ہوئے گا. اللہ سانو بھی نصیب فرما دے. حالانکہ اسی دنیا دے اندر مثال دینے فلانی شاہ اینی چٹی ہے جمیں دودھ دی سفیدی نال مثال دینے نا فلان شاہ ایڈی سفید ہے جمیں دودھ سفید ہوندہ. کدی ایک اسے آکھے دودھ ایڈا چٹا جمیں پانی چٹا ہوندہ. کدی کسے کیا دودھ دی سفیدی دی دنیا دے مثال ہی کوئی نہیں. یا کسے چیز نو اگر ٹھنڈک نال تشبیح دینی ہوئے فلان شاہ ایڈی ٹھنڈی ہے جی میں برف ہوندی. ایدہ مطلب ہے برف نالو ٹھنڈی کائنات میں کوئی شاہ نہیں. مٹھاس دی کسے نو مثال دینی ہوئے فلانی شاہ انج مٹھی ہے جی میں شاید ہوندہ. کدی کسے اے آکھیا شاید ایڈا مٹھا جی میں گوڑ ہوندہ. کدی کسے مثال دی تھی سفیدی دودھ نالو دنیا تے زیادہ کوئی نہیں. ٹھنڈک برف نالو زیادہ کوئی نہیں. مٹھاس شہد نالو زیادہ کوئی نہیں. اس کے باوجود نبی علیہ السلام فرما رہا نے آپ فرمان دینے میرے حوض دا پانی دودھ نالوں بھی چٹا ہوئے گا. تو اسی اندازہ فرما لو کیسا ہوئے گا. دودھ نالوں چٹا ہوئے گا شہد نالوں مٹھا ہوئے گا تے برف نالوں ٹھنڈا ہوئے گا. ان عام ساڑھا نظام کی ہے رواج کی ہے یا فطرت کی ہے جنی گرمی دی شدت زیادہ ہوئے اونی پیاس زیادہ لگ دی تے جنہ بہتا ٹھنڈا پیو اونی پڑکی بہتی لگ دی ہے. پیپسی پی لو سیون اپ پی لو کوکو کولا پی لو مرنڈا پی لو سکنجوی پی لو روح افزا پی لو فلاں پی لو فلاں. جنہ بہتا ٹھنڈا پیو گے اونی پڑکی زیادہ لگے گی. آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے دودھ نالوں چٹا ہوئے گا شہد نالوں مٹھا ہوئے گا تے برف نالوں ٹھنڈا ہوئے گا. اور کیسا پیارا ہوئے گا. کوئی نہیں جے وارو بندہ جند نے مانی دا لگی آتے کٹ ملدا نہیں پانی دا. دعا کرے کر اللہ قیامت دے دن نبی دے ہتھوں جامِ کوثر نصیب فرما دے وے. کوئی نہیں جے وارو بندہ جند نے مانی دا لگی آتے کٹ ملدا نہیں پانی دا. اے سامنے ایک حوض دس دا نبی حقانی دا پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا. تے فرمان دینے ناس ناس جاون کئی طرف تلاب دے. اوہ ناس ناس جاون کئی طرف تلاب دے. کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے. تے پر پلاوے ساکی جام شراب دے. پر پلاوے ساکی جام شراب دے. پیندیاں رونق چہرے تے آئی.
میرے پاک پیغمبر علیہ السلام پیالے پھڑا رہنے صحابی ورتا رہنے وابی تو آڈا کوئی پروگرام نہیں وابی نبی پھڑا رہن میرے آقا نے فرمایا سی اے پیارے ابو بکر انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض ابو بکر تو غار وچ بھی میرا ساتھی ہوئے گا تے حوض کوثر تے بھی میرا ساتھی ہوئے گا پھر میں کہاں گا اگر جام کوثر پینا چاہنا تے نبی نال صلح کرنی پائے گی اگر جام کوثر پینا چاہنا تے ابو بکر نال صلح کرنی پیگی عمر عثمان نہ صلح کرنی پیگی آقا پر بھر کے پھڑا رہنے صحابی اگے ورتا رہنے اچھا اے بھی اگر مل جائے نا اے پیالہ بھی مل جائے تے بڑی خوش نصیبی ہے کہیں اس تو بھی بڑے خوش بخت خوش نصیب نے کہ جنہاں میرے پاک نبی انج بوک پار کے نا اپنا بوک پار کے اپنے ہاتھ مبارک دا بوک بنا کے پیالہ بنا کے نبی پانی نال پار کے اونا دے منہ نال لا دیں گے دعا کرو اینا لوگاں وچ اللہ سانو بھی شامل فرما لے آمینہ دے لال پانی پلا رہنے اور بنیا کیے آیا ایک ٹولا چہرے چاند نورانی نے مومنہ والی پائی پوری نشانی نے تے پیشاں ہٹایا دور ملک گرامی نے قدرت تھی مولا وچ کند ٹکائیا اے فرشتیوں اے تے میرے ہی جاب دینے چہرے چمک رہنے اور نبی علیہ السلام نے فرمایا جتھے جتھے وضو دا پانی لگنا او آزاد چمک دے ہون تے چمکن گے تاں جے وضو کیتا ہوئے گا تے جے حالے جو ہے انہیں ہے انہاں دی پڑی بڑائی ہے نہ نیتی نہ قضا کی تھی تے وضو دے آزاد تاں چمکنے نے جب وضو کران گے تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ موڑیاں تک بازو توندے ہوندے سے ساتھی کہنے لگے انہا مبالغہ کر دے ہو کونیاں تو اتے چلے جان دے ہو موڑیاں تک فرمان لگے میں نبی علیہ السلام کو لو سنے ہیں جتھوں تک وضو دا پانی لگے گا اتھوں تک اللہ جنت دے زیور پہنا دے گا میں تا مبالغہ کرنا ہوں تاکہ جنت دے زیورات بہتے نصیب ہو جان ایک کیڑے لوگ نے جنہاں نو جنت دیاں زمانتاں تے گرنٹیاں آمینہ دے لال نے دیتیاں نے صلی اللہ علیہ وسلم اور جنت دا زیور تے جنت دا سونا ملے گا ضرور کہہ دو انشاءاللہ ایتھے تولے تولے تو مرنڈ ہے یا ادھے ادھے تولے تو نو ساس دی دشمن ساس نو دی دشمن سورا جناب جوائی دا دشمن جوائی سورے دا دشمن پرہا پرہا دا دشمن ادھے ادھے تولے تو لڑنڈ ہے اور کیسا منظر ہوئے گا جیتے سونے دیا کرسیاں تے کرمالے بیٹھے ہو موجہ لگی آنے بہارہ لگی آنے نبی علیہ السلام تشریف فرمانے سے آبادی جماعت بیٹھی ہے ایک کون والا آیا صحابی رسول اجے مسئلے دا پتہ نہیں پیغمبر علیہ السلام دے کول آیا میرے نبی دی نگاہ نبوت پئی سونے دی مندریے نے اپنی انگلی چپائی ہے تے مصطفیٰ علیہ السلام نے ایدے ہتھوں لا کے انگوٹھی پراں سٹ دیتی ہے بیٹھے مسائل سمجھا دے رہا صحابہ سمجھ دے رہا صحابہ بھی حضور علیہ السلام اٹھے صحابہ بھی اٹھے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے غلام بھی ٹور پہ ایک ساتھی نالدہ کہنے لگا تو بھی ٹور چلے ہیں اپنی انگوٹھی دے پھاڑ لے
کہنے لگا میں کیوں پڑھا؟ مصطفیٰ نے سوڑ دی تھی. انہیں آکھیا تو آپ نہ استعمال کری، بیوی نو دے دیں، بیٹی نو دے دیں، ویچ کے اور کسے کمے نو لا لے آجے، پیسے بنا لے آجے. نبی دا غلام تے غلام دا جواب سن لو. کہنے لگا جنو آمنہ دے لال نے سٹ دیتا ہے میں او دے والا آنکھ چوک کے ویکھنا بھی گوارا نہیں کرتا. اور ایتھے دے جناب ساڑی حالت کی ہے، ایڈی پتلی حالت ہو گئی ہے ساڑی. انہیں ہے چین پابی اور ہم پائی ہے، انہوں پھر کی کرنا؟ سوریاں نے انگوٹھی پائی ہے جی، انہوں پھر کی کریے؟ تو سوریاں نو راضی کیتا ہے، عرش والے نو ناراض کیتا ہے. دعا کر اللہ اپنی ذات نو راضی کرن دی توفیق عطا فرما. کہاں لگے جڑی نبی نے لا کے سٹ دیتی ہے میں دے وال ویکھنا بھی گوارا نہیں کردا. ساڈے والا حال ہوندا او مولوی ری چوک کے لے جاندے، او آندے بھی تواڈے لئی حرام ہے، ساڈے لئی حلال. پچھلے دنوں اخبار چک بیان لگا سی ایک علاقے بارش نہیں ہو رہی، دعا کرو ہون بھی بارش دی لوڑے، اللہ رحمت دا می پا. اللہم اسق عبادکا و بہائمکا وانشر رحمتکا و احی بلدک المیت. مولا رحمت دا می پا دے. لوگ ہم آ کے کٹھے ہوئے ہو نہ بارش نہیں ہو رہی، آؤ باہر نکلیے دعا کریے اللہ می پا دے. دنیا اکٹھی ہوئی ہے. مولوی صاحب سپیکر تشریف لے آئے، سپیکر دے سامنے فرمان لگے جی دی ہوئے نشانی داس کے میرے کو لے آجے. ایک ایدروں اٹھیا، دوجہ ادروں اٹھیا، تیجہ ایدروں اٹھیا، پانچ سات ادروں اٹھے. او آندہ جی میری ہے، او آندہ میری ہے، او آندہ میری ہے. مولوی صاحب آندے نے تو آڈا بیڑا گرک جائے، می کٹا تے ساپ ہوئے کڑی تے میری اپنی ہے. می کتھو بائے کڑی تے میری اپنی ہے، می کتھو بہنا ہے. اللہ ساڑھے حال تے بھی رحم فرما دے. میں قربان جاواں آمنہ دلال جناب محمد علیہ السلام پیارے پیغمبر علیہ السلام دے جان سارا غلامانے آپ دے اشارہ ابرو تے اپنا سب کچھ لٹایا قربان کیتا. اس واسطے اگر حوض کوثر تو جام پینا چاہنا تے غلامان مصطفیٰ نال صلح کرنی پہ گے. میرے آقا علیہ السلام فرمان دینے میرے حوض دا پانی دودھ نالو چٹا ہوئے گا، شہد نالو مٹھا ہوئے گا، برف نالو ٹھنڈا ہوئے گا. لو سونے ہو یہ تے پتہ لگ گیا خوبی بڑی وڈی ہے. ان اے بھی تے پتہ لگ گیا نا اس پانی پین دے فائدے کی ہونگے. تے میرے آقا فرمان دینے ایک دفعہ جیڑا میرے ہاتھوں کوثر دا جام پی لگا 50,000 سال تک انہوں پیاس نہیں لگے گی. 50,000 سال تک انہوں پیاس نہیں لگے گی. اللہ دے پاک پیغمبر علیہ السلام ان ویکھو نا نعمت بڑی وڈی ہے. نعمت کی ہے اِنَّا آتَيْنَا کَلْ کوثر. نعمت بڑی وڈی ہے تے او دا شکرانہ بھی اس سے لحاظ نہ کرنا چاہیے. ایک گل لاہوریو ہور بھی نوٹ کر لو، خوشی ہوئے تے شکرانہ ادا کرنا ہوئے، پنگڑے پا کے نہیں کریدا، قوالیاں کرا کے نہیں کریدا، لڈیاں پا کے نہیں کریدا، بلکہ سجدیاں چ سر رکھ کے اپنے مالک دا شکریہ ادا کریدا. اللہ فرمان دینے اے سونیا اساں توانو خیر کثیر حوض کوثر عطا فرما دیتا. ہن تساں شکرانے چ کی کرنا؟ فصل لربک وانحر، فصل لربک وانحر. شکرانے وچ نماز بھی پڑھنی ہے تے قربانی بھی کرنی ہے. تے رہی گل اگلی
تواڈے ذہن چ شاید کو گل آ ہی نہ جائے. رہی گل اگلی دشمن دی، فرمایا ان شان آقا ہو وال ابتر. تے تواڈا دشمن جیڑا بھاویں بڑا ہی طاقتور ہے، بھاویں سرمایہ دار ہے، بھاویں دنیا دا چودھری تے وڈیرا ہے، ان شان آقا ہو وال ابتر. سونیا بے نسلا تو نہیں، دم کٹا تو نہیں، جڑ کٹیا تو نہیں، او تیرے دشمن تے تیرے مخالف نے. سونیا محبوبہ میں رب اعلان کر رہا ہوں، تیرا نام اچا رہے گا تے دشمن دا نام مٹ کے رہے گا. اور واقعاتانی رب نے ایسا مٹایا، ایسا. ہن تسی دور نہ جاؤ، جنہ اجتماع ہے الحمدللہ، ہزار ہاتھ اجتماع، جنہ اجتماع ہے، یہ سارے اجتماع تو نظر مار لو، کسے دا نام بلال ہوئے گا، کسے دا نام خبیب ہوئے گا، کسے دا نام سہیب ہوئے گا، کسے دا نام ابو بکر ہوئے گا، کسے دا نام عمر ہوئے گا، کسے دا نام زید ہوئے گا، کسے دا نام سہیب ہوئے گا. اللہ گل کیے، فرمایا نبی دے نبیے میں نبی دے غلامہ دے نام بھی زندہ رکھنے. نبی دے بڑی اعلیٰ ذات ہے تے سونے ربا تیرے نبی دے دشمن تے بیری دینے نے. فرمایا پریشان نہ ہو، اول تے اینا دا کسے نہ لینا ہی نہیں، تے جے کوئی لوے گا تے اللہ دیاں لانتاں پا کے لوے گا. اور تسی بیخ لو اینا اجتماع میں نہ اس تو دگنا بھی ہوئے چگنا بھی ہوئے. کدی کسی اپنے منڈے دا نا ابو جال رکھے ہے؟ بولو ہولی ہولی بول دے جی میں رکھے ہے تساں. اور کسی اپنے منڈے دا نا ابو لاب رکھے ہے؟ اللہ گل کیے، فرمایا گل او